الرحمن الرحيم وأما بنعمة ربك فحدث صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا خير خلق الله مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم برات گرامی قدر، اللہ رب العالمین احکم الحاکمین دی حمد و ثنا اور لامحدود درود پاک آقا انعامدار حضور مدنی تاجدار شفیع روز شمار احمد مختار حبیب پروردگار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد اللہ رب العالمین احکم الحاکمین دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ اپنے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے اس مقدس ولادت والے بابرکت مہینے دے صدقے اللہ رب العالمین احکم الحاکمین تمام امت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے اتے اپنا کرم فضل مہربانی فرمائے اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی رحمت اس دے وچوں حصہ عطا فرما کے اللہ اس ملک پاکستان دے اتے کرم فرمائے اور اس ملک نو امن اور خوشحالی دا گہوارہ بنائے۔ عزیزان گرامی قدر، آیہ کریمہ قرآن مقدس دے آخری پارے دے وچوں خالق کائنات وحدہ لا شریک نے فرمایا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ، فرمایا کہ تواڈے تے کوئی اللہ کی نعمت ہوئے اس نعمت دی تحدیث کیتا کرو، تحدیث نعمت دے طور تے اس نو بیان کیتا کرو، اس نعمت دا ذکر کیتا کرو، اس نعمت دے چرچے کیتے کرو کہ اللہ نے سانو یہ نعمت عطا فرمائی۔ کائنات دے اندر اللہ رب العالمین نے ان گنت اور بے شمار نعمتاں دے نال سانو مالا مال فرمایا
اور ساریا نعمتاں تو وڈی نعمت، ساریا نعمتاں تو عظیم نعمت نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا اس دنیا دے اندر تشریف لے کے آنا، اس دنیا دے اندر جلوہ گر ہونا، اس تو وڈی کائنات دے اندر اور کوئی نعمت نہیں کہ جس نعمت دے صدقے باقی ساریاں نعمتاں اللہ نے عطا فرمائیاں۔ تو جدوں کسی بھی نعمت دے اتے اس دی تحدیث کرن دا، اس دا ذکر کرن دا، اس دے چرچے کرن دا اللہ نے حکم ارشاد فرمایا ہے، تو نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت دے اس عظیم موقع دے اتے سب تو زیادہ اللہ رب العالمین احکم الحاکمین دا شکر ادا کرنا چاہیے، اس دی حمد بیان کرنی چاہیے کہ اللہ رب العالمین احکم الحاکمین نے سانو اپنا محبوب عطا فرمایا، اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آمد دا ذکر کرنا، تذکرہ کرنا، بیٹھ کے محبوب دی آمد دے چرچے کرنے، محفلاں کرنیاں، اے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ دا طریقہ رہا، اور تمام دنیا دے مسلمان ہمیشہ تو ماہ ربیع الاول شریف دی آمد دے نال ہی نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے یاد دے اندر، آپ دے ذکر دے اندر اور آپ دی آمد دی خوشی دے اندر محفلاں کردے رہے، محفلاں مناندے رہے، خوشیاں دا اظہار کردے رہے، اور اللہ رب العالمین احکم الحاکمین نے انہاں نو پھر برکتاں دے نال اور رحمتاں دے نال مالا مال فرمایا، کیونکہ جس جگہ دے اتے بھی اللہ دے کسے بھی پیارے دا، کسے بھی نیک بندے دا ذکر کیتا جائے تے اوتھے اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا ہے۔ عند ذکر اولیاء اللہ تنزل الرحمہ، فرمایا کہ جتھے اللہ دے پیاریاں دا ذکر کیتا جائے، عند ذکر اولیاء اللہ، جتھے اللہ دے پیاریاں دا، اللہ دے دوستاں دا، اللہ دے اولیاء دا ذکر کیتا جائے، تنزل الرحمہ، اتے رحمتاں دا نزول ہوندا ہے۔ جدو کسی اللہ دے پیارے دا، کسی ولی دا ذکر کیتا جائے تے رحمتاں ملن، تے جنہاں دے صدقے ولیاں نو ولایت ملی، اس محبوب دے ذکر دے اتے اللہ کتنیاں رحمتاں عطا فرمائے گا، اس محبوب دے ذکر دے اتے اللہ رحمتاں نچھاور فرمائے گا۔ تو خالق کائنات وحدہ لا شریک نے بھی قرآن مقدس کے اندر بھی حکم فرمایا کہ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ، اور دوسرے مقام دے اتے فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا، خالق نے فرمایا کہ اللہ دی اس نعمت دا ذکر کیتا کرو، تذکرہ کیتا کرو جڑی اللہ نے تواڈے اتے جس نعمت دا نزول کیتا، اور اس نعمت دی وجہ دے نال اگرچہ تسی آپس دے اندر دشمن ساؤ، اذ کنتم اعداء، تواڈے دلاں دے اندر نفرتاں سن، تواڈے دلاں دے اندر قدورتاں سن، تواڈے دلاں دے اندر دشمنیاں سن، لیکن جو اللہ دی وہ نعمت دنیا دے اندر جلوہ گر ہو گئی تو فرمایا اس نعمت نے تواڈے دلاں تو دشمنیاں ختم کر کے فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا، تواڈے دلاں دے اندر انج محبت پیدا فرمائے کہ تہانوں ایک دوسرے دا بھائی بھائی بنا دیتا۔ دین اسلام بھی اللہ دی نعمت، قرآن بھی اللہ دی نعمت،
لیکن ایک اسلام بھی ملیا تے محبوب دے صدقے، قرآن بھی ملیا تے محبوب دے صدقے. تو ساریاں نعمتاں تو بڑی نعمت ذات مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ہے. تو اس نعمت دے ملن دے اتے ہر اہل ایمان، ہر مسلمان، ہر کلمہ گو نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا امتی، آپ دے نال محبت رکھن والا، آپ دے نال عقیدت رکھن والا، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت دے اتے ضرور خوشی دا اہتمام کردا ہے. امام قسطلانی جنہاں نے بخاری شریف دی شرح بھی لکھی اور تقریباً اج تو 550 سال پہلے اس دنیا دے اندر آپ نے علم حاصل کیتا، حدیث دی تے عبور حاصل کیتا اور حدیث دی شرح لکھی اور دیگر کتاباں بھی لکھیاں. 550 سال قبل امام قسطلانی نے اپنی کتاب مواہب لدنیا دے اندر نقل کیتا کہ جیڑا نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آمد کا ذکر کردا ہے، محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا اہتمام اور انعقاد کردا ہے اور اس خوشی دے اندر لوگاں دے درمیان کھانا تقسیم کردا ہے، لنگر تقسیم کردا ہے. تو اللہ رب العالمین احکم الحاکمین اس بندے دے اتے سارا سال اپنی رحمتاں دا نزول فرما دے لے اور فرما دے لے کہ لا زال اہل الاسلام یحتفلون بشہر مولدہ. فرمایا کہ ہمیشہ تو لا زال ہمیشہ تو اہل الاسلام اسلام والیاں دا، مسلماناں دا یہ طریقہ رہا ہے کہ یحتفلون بشہر مولدہ، جو ہی ربیع الاول شریف دا چند طلوع ہوندا، میلاد والا مہینہ آ جاندا تے لوگ دنیا دے مسلمان نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آمد دے اتے محفلاں دا انعقاد کرنا شروع کر دیندے. یحتفلون بشہر مولدہ ویعملون الولائم، اور لوگاں دی دعوت کر دے، لوگاں نو کھانا کھلاندے. ویظہرون السرور، اور محبوب دی آمد دا ذکر کر کے، میلاد دا چرچا کر کے انہاں دے دل خوشی دے نال بھرپور ہو جاندے، خوشی دا اظہار کر دے اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آمد دا ذکر کر دے. انہاں ذکر کرن والیاں ہوتے اللہ دیاں انج رحمتاں نازل ہوندیاں کہ اللہ اس دے صدقے پورا سال انہاں نو امن و سلامتی عطا فرما دیندا. اور جڑے میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محفل دا انعقاد کر دے، اللہ رب العالمین احکم الحاکمین اس بندے دی ہر خواہش نو پورا فرما دے. اور آپ فرما دے نے پھر اللہ اس شخص دے اوتے رحم فرمائے جیڑا ربیع الاول دی ہر رات نو عید سمجھ کے مناندا ہے اور جیڑے خوش ہوندے نے انہاں نو خوش کردا ہے تے جیڑے جلدے نے انہاں نو جلاندا ہے. اللہ رب العالمین احکم الحاکمین اس بندے اتے راضی ہو جاتے ہیں. تو ہمیشہ تو اہل ایمان دا، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلاماں دا اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے امتیاں دا، ایمان والیاں دا یہ طریقہ رہا کہ میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم صرف ولادت والے دن تو ہی نہیں بلکہ جو ہی ربیع الاول شریف دا چند طلوع ہوندا لوگ خوشیاں منانا شروع کر دیندے، لوگ خوشی دا اظہار کرنا شروع کر دیندے. اور صرف ایتھے ہی نہیں بلکہ اہل عرب دے لوگ، حرمین شریفین دے لوگ، مصر اور شام دے لوگ اور پوری کائنات دے مشرق و مغرب دے اندر ایمان والے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت دا
اس مقدس مہینے دا چند طلوع ہوتا لوگاں دے دلاں دے اندر خوشی دی لہر دوڑ جاتی. محدث ابن جوزی نے اور اج تو 950 سال تقریباً 1000 سال قبل محدث ابن جوزی گزرے. پیران پیر حضور شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی اس دور دے اندر محدث ابن جوزی حدیث دے بہت بڑے عالم، انہوں نے بھی اپنی کتاب میلاد النبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے حوالے درہ لکھی بیان المیلاد النبوی. اس دے اندر بھی اس بات کا انہوں نے ذکر کیتا، تذکرہ کیتا کہ ہمیشہ تو ایمان والیاں دا یہ طریقہ رہا ہے کہ میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی محفل دا انعقاد کر دے اور آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی آمد تے خوش ہوندے. یعنی نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی آمد تے خوشی منانا ہے کوئی اج کل دی یا 10-20 سال یا 50-100 سال پرانی بات نہیں، بلکہ جدوں دی دنیا قائم ہے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی آمد کا ذکر اور تذکرہ مسلمان کرتے آئے اور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی آمد دے اتے خوشیاں مناتے آئے. مسلم شریف، ترمذی شریف اور نسائی شریف دے اندر اور دیگر کتب احادیث دے اندر حدیث مبارکہ موجود ہے. میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے صحابہ مسجد نبوی دے اندر نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ظاہری حیات طیبہ دے اندر نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے صحابہ مسجد نبوی دے اندر بیٹھے نے، گروپ بنا کے بیٹھے نے، محفل لگا کے بیٹھے نے. نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تشریف لے کے آئے، ویکھیا صحابہ بیٹھے نے، بیٹھ کے آپس دے اندر گفتگو کر رہے نے، بیٹھ کے آپس دے اندر گلاں کر رہے نے. آقا دو جہاں صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے میرے صحابہ اے تے دسو بیٹھ کے کی کر رہے ہو، بیٹھ کے کیڑیاں گلاں کر رہے ہو، بیٹھ کے کیڑی گفتگو کر رہے ہو، بیٹھ کے کس معاملے دے ہوتے ڈسکس کر رہے ہو. آقا دو جہاں صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے انہاں کولو اپنے غلاماں دے کولو اپنے صحابہ دے کولو بیٹھن دی وجہ معلوم کی تھی. حالانکہ محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اللہ دی عطا دے نالے جان دے سن میرے غلام کیوں بیٹھے نے، لیکن پوچھ کے انہاں دی زبان تو اقرار کروا کے اس نو حدیث دا حصہ بنا کے قیامت تک دے لوگاں دے واسطے دسیا کہ محبوب دی آمد دا ذکر کرن واسطے بیٹھنا ایک کوئی عجدی بات نہیں، بلکہ محبوب دے صحابہ بھی بیٹھ کے محبوب دا ذکر کر دے رہے. میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابہ ما اجلسکم، اے محبوب دے صحابہ. آقا نے فرمایا اے میرے صحابہ اے تے دسو اے جلسہ کس چیز دا لگا کے بیٹھے ہو، بیٹھن دی وجہ کی ہے، ما اجلسکم کیوں بیٹھے ہو. جدو آقا دو جہاں صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے صحابہ نو سوال کیتا اے میرے صحابہ دسو تے صحیح بیٹھ کے کی کر رہے ہو، بیٹھن دی وجہ کی ہے. عرض کیتی یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جلسنا ندعو اللہ و نحمدہ، اسی بیٹھے ہیں کہ اللہ دا ذکر کر رہے ہیں، اللہ دی حمد کر رہے ہیں، اللہ دی پاکی نو بیان کر رہے ہیں، اللہ دا شکر ادا کر رہے ہیں. کس وجہ تو اللہ دا شکر ادا کر رہے ہیں، کس وجہ تو اللہ دی حمد کر رہے ہیں کہ اللہ نے علامہ ہدانا لدین ہی، اللہ نے سانو دین اسلام دے ذریعے ہدایت عطا فرما دیتی. اسلام تو پہلے ایک گمراہی سی، اسلام تو پہلے شرک سی، لیکن جدو اسلام دنیا دے اندر جلوہ گر ہویا، لوگاں نو ہدایت ملی، دین اسلام دی دولت ملی، صحابہ کہتے ہیں یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اسی بیٹھ کے نا اللہ دا شکر ادا کر رہے ہیں، اللہ دی حمد کر رہے ہیں،
کہ اللہ نے سانو دین اسلام دی دولت عطا فرمائی، دین اسلام دی دولت عطا فرمائی، تے اسلام ملیا محبوب دے صدقے۔ اور اگے حدیث کے الفاظ نے صحابہ عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جلسنا ندعو اللہ ونحمدہ علی ما ہدانا لدینہ، اسی بیٹھ کے اللہ دا شکر ادا کر رہے ہیں، اللہ دی حمد بیان کر رہے ہیں کہ اللہ نے سنو دین اسلام دے ذریعے ہدایت عطا فرمائی۔ نالے عرض کیتا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اسی اس بات تے بھی اللہ دا شکر کر رہے ہیں کہ ومن علینا بکا، اللہ نے تہانوں ساڈے اندر بھیج کے ساڈے تے احسان فرما دیتا ہے۔ یعنی محبوب تہاڈی آمد دا ذکر بھی کر رہے ہیں جو اللہ نے ساڈے تے احسان فرمایا تہانوں بھیج کے، یعنی تہاڈی آمد دا ذکر، تہاڈی آمد دا تذکرہ کر رہے ہیں کہ یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اللہ نے تہانوں بھیجیا، ساڈے تے احسان کیتا اور اللہ نے سانو دین اسلام دی ہدایت عطا فرما دیتی، اسی اس بات دے اوتے اللہ دا شکر ادا کر رہے ہیں۔ یعنی نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آمد دا ذکر کر رہے ہیں۔ ومن علینا، احسان اللہ نے کی کیتا۔ خالق کائنات وحدہ لا شریک نے فرمایا، اللہ رب العالمین کم الحاکمین نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اللہ رب العالمین کم الحاکمین نے فرمایا تحقیق اللہ نے مومنہ دے اوتے احسان کیتا ہے۔ لقد من اللہ علی المؤمنین، مومنہ تے احسان کیتا، مولا کی احسان کیتا ہے؟ خالق نے فرمایا اذ بعث فیہم رسولا، میں تہاڈے اندر اپنا رسول مبعوث فرما دیتا ہے۔ احسان دا ذکر اللہ نے قرآن دے اندر کیتا کہ میں مومنہ تے احسان کیتا کہ انہاں نو اپنا محبوب عطا فرما دیتا۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، کہ محبوب نو دنیا دے اندر بھیج کے اللہ نے مومنہ دے اتے احسان کیتا۔ اللہ نے کائنات دے اندر ایسیاں بے شمار نعمتاں عطا فرمائیاں کہ جنہ دا نعم البدل کائنات دے اندر کوئی نہیں۔ اللہ نے سورج عطا فرمایا، کتنی بڑی نعمت ہے۔ اللہ نے انسان کو زندگی عطا فرمائی، کتنی بڑی نعمت ہے۔ اللہ نے انسان کو رزق عطا فرمایا، کتنی بڑی نعمت ہے۔ اللہ نے انسان کو اولاد عطا فرمائی، کتنی بڑی نعمت ہے۔ اللہ نے انسان کو وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، ان گنت اور بے شمار نعمتاں عطا فرمائیاں، لیکن خالق نے کوئی بھی نعمت دے کے اے نہیں فرمایا میں تہاڈے تے احسان کیتا ہے۔ اللہ نے جدوں اپنا محبوب عطا فرمایا تے فرمایا میں تہاڈے تے احسان کیتا ہے۔ کائنات دے اندر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت، محبوب دی آمد تو بڑی کائنات دے اندر نعمت کوئی نہیں جس نعمت نو دے کے اللہ بھی فرما رہا ہے میں مومنو تہاڈے تے احسان کیتا ہے، تانوں اپنا محبوب عطا فرما دیتا ہے۔ تو خالق نے پھر فرما دیتا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ، اللہ دی کوئی نعمت ہوے، نعمت تانوں ملے، اس دا تذکرہ کیتا کرو، اس دے چرچے کیتے کرو۔ وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ تو خالق قرآن دے اندر حکم فرما رہا ہے نعمت ملے تے شکر کیتا کرو، نعمت ملے تے تذکرے کیتے کرو، نعمت ملے تے اس دے چرچے کیتے کرو، نعمت ملے تے اس دی تحدیث کیتا کرو، بیان کیتا کرو لوگوں دے اندر کہ اللہ نے سانو فلاں نعمت عطا فرمائی، اللہ نے سانو فلاں نعمت عطا فرمائی۔ کہ جو ساری کائنات تو بڑی نعمت ملے تے اس دے تذکرے تے چرچے پھر سارے تو ود کے کرنے چاہیے، پھر گلی گلی کوچے کوچے اس بات دا اعلان کرنا چاہیے، ذکر کرنا چاہیے، اس نعمت دا تذکرہ اور چرچا کرنا چاہیے کہ اللہ نے سانو اپنا محبوب عطا فرما دیتا۔ اور ہمیشہ تو مسلمان اہل ایمان اس نعمت دا ذکر، اس نعمت دا چرچا کرتے رہے اور قیامت تک نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت دے چرچے ہوندے رہن گے۔ لکھ کوئی کوشش کرے اس کو روکن دی،
لیکن انہوں روک نہیں سکتا، کیونکہ خالق نے فرما دیتا ورفعنا لک ذکرک، اے محبوب تیرا ذکر اسی تیرے واسطے بلند کر دیتا ہے۔ ہن کوئی ایڑی چوٹی دا زور لگا لوے، اپنے سارے وسائل نو استعمال کر لوے، اپنے ساری کوشش نو کر لوے، لیکن جس دے ذکر نو رب بلند کرے اس دے ذکر نو کوئی روک نہیں سکتا، اس دے ذکر نو کوئی روک نہیں سکتا۔ اور اے حضرت حسان بن ثابت نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے درباری نعت خان، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جنہاں نو خود فرمان حسان میری نعت سنا، ایتے نعت خانی دے اندر بھی عجیب رنگ تے عجیب ڈھنگ آ گئے نے، نہ شریعت دی پاسداری، نہ اے پتا کہ نعت خانی دے اندر اللہ دی شان و عظمت دے حوالے دے نال کس طرح بات کرنی ہے، یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی شان و عظمت نو کس طرح بیان کرنا ہے۔ تو نعت خوانی بھی آج تے عجیب ہی ماحول ہو چکیا ہے کہ شریعت دے حداں دے نال کراس کرتی نعت خوانی اور ایسے الفاظ ہوندے نے۔ اللہ رب العالمین سانو اس تو محفوظ فرمائے، اور جو نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی شان و عظمت ہے اس نو صحیح معنی دے اندر اللہ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تو حضرت حسان بن ثابت نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی نعت بیان کردے نے، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی شان و عظمت نو بیان کردے نے، تے فرماندے نے ما امدحت محمدا بمقالتی، ما امدحت محمدا بمقالتی ولیکن مدحت مقالتی بمحمد۔ حضرت حسان بن ثابت عرض کر دینے، شیر دا ترجمہ اس طرح ہے، آپ یہ بیان کر دینے کہ میں نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی مدحت کرنا وا، میں نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی شان نو بیان کرنا وا، ما امدحت مقالتی بمحمدی، لیکن میں اس واسطے محبوب دی نعت بیان نہیں کرتا، میں اس واسطے محبوب دی مدحت نو بیان نہیں کرتا کہ میرے بیان کرن نال کوئی محبوب دی شان بلند ہو جائے گی۔ محبوب دی شان نو تے اللہ نے پہلے ہی بلند فرمایا ہے، بلکہ ولیکن مدحت مقالتی بمحمدی، بلکہ میں تے محبوب دی شان اس واسطے بیان کرنا وا کہ میں محبوب دی شان جس شیر دے اندر بیان کراں گا میرے اس شیر دی شان بلند ہو جائے گی۔ کائنات کے اندر اگر کوئی نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ذکر کرے، آپ دی تعریف کرے، تو اے مت سمجھے کہ میں تعریف کراں گا تو میری تعریف کرن دے نال محبوب دی شان بلند ہوئے گی، میری تعریف کرن دے نال محبوب دی عظمت بلند ہوئے گی۔ محبوب دی عظمت کسی دے بیان کرن دی محتاج نہیں، کیونکہ محبوب دی عظمت نو، آپ دی رفت نو اللہ نے بلند فرما دیتا ہے۔ تو جیڑا محبوب دا ذکر کرے گا، محبوب دی عظمت نو بیان کرے گا، اس ذکر نو بیان کرن دے بدلے اللہ اس بندے دی شان نو بلند فرما دے گا، اس بندے دی شان اللہ بلند کر دے گا جلے محبوب دی شان نو بیان کرن والا ہے گا۔ اللہ رب العالمین حکم الحاکمین سن نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آمد تے خوشیاں منان دی، ذکر کرن دی، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا میلاد منان دی اللہ توفیق عطا فرمائے۔ تو انشاءاللہ ہر سال 12 ربیع الاول شریف نو جامع مسجد گلزار مدینہ دے زیر اہتمام جلوس میلاد دا اہتمام کیتا جاتا ہے۔ تو تمام مسلمان، تمام اہل محلہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال اپنی محبت دا ثبوت پیش کردے ہویا 12 ربیع الاول شریف اتوار والے دن صبح 8 بجے مسجد دے باہر تشریف لے آؤ، اور جلوس دے اندر شامل ہو کے زبانہ دے اتے درود و سلام دے تذکرے کر کے، زبانہ دے اتے درود و سلام دے گجرے سجا کے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آمد دا ذکر کیتا جائے، چرچے اور تذکرے کیتے جان۔ انشاءاللہ مسجد تو 8 بجے تقریباً جلوس جڑا اس کا آغاز ہوئے گا، اور اپنے مقررہ راستے تو گزرتا ہوا شیر پورا، نویں آبادی، تلواڑا جا کے پھر انشاءاللہ مسجد کے اندر ہی اختتام پذیر ہوئے گا۔ کہ کوئی بھی ایمان والا، کوئی بھی مسلمان نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کا امتی اور غلام اس کو پیچھے نہیں رہنا چاہیے۔ آقا دی آمد دی خوشی دے اندر شامل ہو کے اپنے واسطے خوشی دا سامان مہیا کرو، آقا دا ذکر اور تذکرے کر کے اپنے دلاں نو پاک کرو۔ اور ایک اور بات کہ میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے حوالے دے نال
ساڈے اندر کئی چیزاں ایسا شامل ہو چکی ہیں کہ جڑیاں سانو نہیں کرنیاں چاہیے، جنہ دی شریعت اجازت نہیں دیندی. خاص کر اس دے اتے علماء اہل سنت نے، سیالکوٹ دے علماء نے اور تنظیمات اہل سنت نے اس دے بڑا اس دفعہ نوٹس لیا کہ 12ویں دی رات کو جو پہاڑیاں بنائیاں جاندیاں اور اس پہاڑیاں تو بعد 11-12 بجے تو بعد پہاڑیاں ختم ہوئیں اور اتنے ڈیکاں دے اتنے انڈیا دے گانے لا کے ڈانس کیتے جاندے. ایسی چیز نہیں ہونی چاہیے. نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے نال محبت دا اظہار کرنا، پھر آقا دی تعلیمات دے اتنے بھی عمل کرنا. اور پھر ماڈل بنائے جاندے نے خانہ کعبہ دا، سبز گنبد دا، نالین شریف دا ماڈل بنایا جاتا ہے، لیکن جو ہی وہ رات گزرتی ہے انہاں دی ادب و احترام دا اہتمام نہیں کیتا جاتا. ماڈل زمین دے اتنے پھردے ہون گے، ماڈل بناؤ تے لیکن زمین دے اتنے نہ بناؤ. خانہ کعبہ دی تصویر زمین دے اتنے ڈگی ہوئے گی، ڈگی رہن دے ہوگے. سبز گنبد دی تصویر نقش ہوئے زمین دے اتنے ڈگیا رہن دے ہوگے. کہ پھر اہتمام دے نال زمین دے اتنے ماڈل بنانا یہ کس طرح جائز ہو جائے گا؟ بناؤ ضرور ماڈل بناؤ، جائز نے، لیکن انہوں نے اس طریقے دے نال کہ اس دا ادب جڑا وہ پامال نہ ہوئے، اس دی حرمت پامال نہ ہوئے، ادب جڑا وہ پیش نظر رہے. اچھی جگہ دے اتنے، بلند جگہ دے اتنے، چھت دے اتنے یا اس جگہ دے اتنے اس طرح ماڈل بناؤ، لیکن پھر اس دا اہتمام بھی کرو کہ اس دے ادب دے اندر کوئی کمی بیشی نہ آئے. اور پھر ایک اور چیز آہستہ آہستہ کر کے ساڈے انہاں چیزاں شامل ہو گئی ہے بینڈ باجے جلوس دے اندر. شریعت قطعاً اس چیز کی اجازت نہیں دیندی، نہ انہاں دے اندر خود شامل ہوو، نہ اپنے بچیاں نو اس کے اندر شامل ہونے دیو. جڑے بینڈ باجے دے بن کے تے جلوس جڑے نے ملا کے کڈے جاندے نے. سیالکوٹ دے علماء نے، تنظیمات اہل سنت نے اس دے اس طرح ایکشن لیا کہ اس دفعہ کوئی بھی جلوس دے اندر بینڈ باجے والا جڑا وہ شامل نہیں ہوئے گا. ادب احترام سارے تو بڑی دولت ہے. ادب نہیں، احترام نہیں. نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے جنہ چیزاں تو منع کیتا، اگر وہی چیزاں سی اس کے اندر شامل کر لیے تو پھر نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم راضی نہیں ہوں گے بلکہ ناراض ہوں گے. کہ جس چیز تو آقا نے منع فرمایا اسی وہی چیز آپ دی آمد دی خوشی دے اندر کبھی نہیں ہے جائز ہے خوشی دا طریقہ نہیں. ہر خوشی جائز ہے جڑی شریعت دے نال نہ ٹکرائے. جس دے اندر شریعت اس کے پابندی نہ لگاندی ہوگی وہ جائز طریقے نال ہر خوشی جائز ہے. محفل کرو، میلاد کرو، لنگر کرو، جلوس کڈو، لائٹاں لگاؤ، جھنڈیاں لگاؤ، گلیاں سجاؤ، سب کچھ کرو، لیکن جڑی چیز شریعت منع کر دی اس تو بچنا چاہیے ہے. اللہ اور اس کے رسول نو راضی کرن واسطے کرنا ہوتا ہے کوئی بھی عمل. اس طرح دا عمل نہ کیتا جائے کہ جس دے اوتے اللہ اور اس کے رسول راضی ہوں. اور پھر تیسری بات کہ جو ہی راتی پہاڑیاں نکل لگدیاں نے تے گھراں دیاں عورتاں جڑیاں نے وہ بھی جاندیاں نے انہاں نو ویکھن واسطے. شریعت نے سخت منع کیتا کہ عورت مرد دا اختلاط نہ ہوئے. کسی بھی مجمع دے اندر عورت مرد کٹھی نہ ہو، عورتاں کٹھیاں نہ ہون مرداں دے نال. عورتاں نے اگر اپنی محبت کا اظہار کرنا گھر دے اندر محفل میلاد کرن کہ انہاں دی آواز بھی غیر محرم تک نہ جائے. اس کے اوپر بھی شریعت دی پابندی ہے کہ عورت دی آواز دا پردہ ہے. عورت قرآن بھی پڑھے تو اس دی آواز غیر محرم تک نہیں جانی چاہیے. انہاں چیزاں تے خود کنٹرول کرنا اپنے گھراں دے اندر، اپنے بچیاں نو، اپنی عورتاں نو اسی خود انہاں نال لینے تے لے کے چلو تانوں پہاڑیاں بکھا لیا نہیں. انہاں نو گھراں دے اندر رکھو، گھراں دے اندر پابند کرو. او گھر دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال محبت دا اظہار کرن. اللہ رب العالمین احکم الحاکمین سانو عمل دی توفیق عطا فرمائے. آمین وما علیہ الا البلاغ.